امام علی مقام سارا قافلہ لے کے نبی پاک دے دربار وچ آخری سلام کرنے واسطے پہنچے. امام الانبیاء علیہ السلام دی بارگاہ چرجا کردے نے آقا اج آخری وار حسین دا سلام قبول کرے آجے. آج آخری بار حسین دا سلام قبول کریں. آجے میرے آقا دے روضے پاک چوں آواز آئی حسین جا تیرا رب رکھا, جا تیرا رب رکھا. حضور علیہ السلام دی بارگاہ وچ حاضری دے کے میرے امام اپنی والدہ محترمہ سیدہ طیبہ طاہرہ نیرہ حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہا دی بارگاہ وچ آندیاں نے پاندے نے پہ جدوں ماں دی قبر تے آئے نے ماں دی قبر نو سرانے والے پاسیوں جفی پا لئیے. بہن زینب نے ماں دے قدمہ والے پاسوں ماں دی قبر نو جفی پا لئیے. جے مڑ کے ویکھیا ننی سکینہ نبی پاک دیاں جالیاں نو پکڑ کے روندی پئی. عرض کردیاں نے اے نانا جالی پکڑ کے روزے والی کردی عرض سکینہ اے میرے آقا کملی والے چھٹ چلے آؤ تیرا شہر مدینہ. امام علی مقام اپنی والدہ محترمہ دے مزار تے حاضری پہ دین. انیاں احمہ پار کے حسین رویا کتاباں چاندہ ہے سیدہ پاک دی قبر حرکت وچ آ گئی, قبر ہلن لگ پئی. امام علی مقام دی بہن حضرت سیدہ زینب نے امام علی مقام دے لباں تے ادب نال ہاتھ رکھے نے عرض کردیاں نے ویر حسین اجے تے بڑیاں اوکھیاں منزلاں نے بڑے ڈونگے پیندے نے اج اماں دی قبر حرکت وچ آ گئی ہے اپنا رونا بند کر دیو. ہو سکتا ہے ماں دی قبر پھٹ نہ جائے. اگر ماں دی قبر پھٹ گئی قیامت دیاں نشانیاں وچوں نشانی ظاہر ہو جاوے گی قیامت آ جائے گی. آقا حسین فرماندے نے ٹھیک ہے بہن زینب. حضرت زینب نے پھر ماں دی قبر نو جفی ماری ہے. عرض کردیاں نے اے ماں اٹھ کھول کفن نو تک لے حال غریبا ٹر چلے پردیسی اتھوں پھر ملنا ہی نال نصیبا.